آیا میں تے رنگ کالے وال نہیں پیا ویکھدا میں تا دل وچ کملی والے ول پیا ویکھدا اج اتباع والے چ میں ایک اتباع والے دا ذکر کرنے لگا۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا، عصر دی نماز پڑھی تھی، حضور نے فرمایا او صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئے۔ مدینہ طیبہ تو باہر آکے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے مشرق والے چہرہ انور کیتا، اپنی کمیز دے بٹن مبارک کھولے، اپنے سینے تو کپڑا ہٹایا، میرے والے ویکھے جے سرکار نہ لمبے لمبے سانس لے رہے، لمبے لمبے سانس، صحابہ ویکھ دے رہے میرے نبی دی ادا۔ اگلا دن آیا، عصر دی نماز پڑھ کے حضور اس سے مقام پہ آکے کھلوگے، قمیص دے بٹن کھولے، سینے تو کپڑا ہٹایا، لمبے سانس میرے نبی دا، صحابہ ویکھ دے۔ تیسرا دن آیا، پھر اس سے مقام پہ عصر دی نماز پڑھ کے حضور کھڑے ہو گئے، بٹن مبارک کھولے، قمیص دے سینے تو کپڑا ہٹایا، لمبے سانس میرے نبی لے رہے۔ تیسرے دن ویکھ کے نہ ہی رہا گیا کہ حضرت عمر فاروق نے پوچھا کملی والے ادھر کیے؟ رسول عربی نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا صحابہ میں اتھے کھلواں تے منو نفس الرحمن خدا دی تے رحمان دی خوشبو آ رہی، منو ادھر مشرق والو خدا دی خوشبو نفس الرحمن۔ اور علماء تشریف فرمانے ذخیرہ احادیث ایک کوئی جملہ جڑا انسان واحد جدے متعلق میرے نبی نفس الرحمن فرمائے، واحد انسان جدے بارے حضور نے نفس الرحمن فرمائے، فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا ادھر مشرق یمن دا شہر ہے تے یمن دے شہر چ ایک محمد دا دیوانہ واسدا ہے، اتھے آ کے کھلواں مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں آ رہیاں۔ صحابہ نو خیال آیا کملی والے تیرے پیچھے پتر تو سونیا اساں قربان کر چھوڑے، تن من دھن قربان اساں کیتا، مکہ چھڑ کے لجپالا تیرے پیچھے مدینے اسی آ گئے، او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بیٹھ کے لجپالا پیار پیا کری جانا ہے۔ صحابہ عرض کی تھی یا رسول اللہ وہ کون ہے؟ آئیو سوال سی جدے جواب جب پہلی بارو دا تعارف ہویا۔ کالیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جاگ کے گزر دیاں نے، اُتے تین روزے جو گزر دینے، اُنٹ چار دے یار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والیا اور کی نشانی ہے، میرے آقا فرمایا صحابہ او دے جسم تے برستی بیماری آ گئی، پھل بیری دی بیماری آ گئی، فرمایا صحابہ انہیں دعا کی تھی اللہ میری بیماری نو دور فرما دے، شفا دے دے، فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ تے دیرم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والیا اور نشانی کی ہے، فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنو جاندا کوئی نہیں، آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں دیاں کر دینے۔ حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ آپ جامع المعجزات وچ فرما دینے، حضرت یوسف نبہانی رحمت اللہ علیہ حجت اللہ علی العالمین چ لکھ دینے، میرے آقا نے فرمایا صحابہ انہوں آسمان دے فرشتے پڑھائی جان دینے، دنیا دیاں گلیاں چنو جان دا کوئی نہیں۔ سونیا اور نشانی کی ہے، فرمایا صحابہ نکے نکے بچیاں نو پتھر مار دینے، وہ کہندا بچیو پتھر چھوٹے ماریا کرو، تے بچے کہندے نے ڈر گیا ہیں، کہندا ڈردا نہیں، پتھر مار دیو خون نکلدا ہے، خون پہ جائے وضو ٹوٹ جاندا ہے، پتھر چھوٹے ماریا کرو۔ میں راتی اپنے مالک نال گلاں کرنیاں ہوندیاں نے، صحابہ عرض کیتی اور نشانی کی ہے، فرمایا صحابہ جدوں دنیا والے روندے نے او ہسدا ہے، جدوں لوگ روندے نے او ہسدا ہے، جدوں لوگ ہسدے نے او روندا ہے۔ عرض کیتی کملی والے آؤ ایڈا عاشق مدینے آوندا کیوں نہیں؟ فرمایا دی ماں بڈیری بیمار نبی نہیں ہے، میرے آکھے لکے ماں دیاں خدمتاں پیا کر رہا ہے۔ عرض کیتی سونے آئیوں دا نام کی ہے، فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی مدینے والے آؤ، تسی کدے یمن نہیں گئے، او کدے مدینے نہیں آیا، ایک ایک نے
نشانی گن کے میں دس دے ہو فرمایا صحابہ آن والی امت نو پتہ چل جائے کوئی اے نہ سمجھے نبی نو میرا پتہ کوئی نہیں فرمایا میں امت نو دسنا چاہنا سچا عشق لے کے کائنات کسے نو کرج وے جاؤ مدینے خبر ہو جاندی سبحان اللہ وہ یمن بیٹھا تھے نبی نہ پیار کری جا رہے تے سرکار مدینے بہ کے صحابہ چودہ تذکرہ چھڑی بیٹھے کتھے گئے وہ کہندے جڑے کہ نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا اور تیری کیڑی دیوار ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ اونچا بولو وہ یمن بیٹھا میرے نبی مدینے بہ کے خبراں دے رہے پتہ چلیا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرشتے ہوے گل عرش تو پار دی سنا دے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم او دا ذکر چھیڑ کے بیٹھے ادھر حضرت خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے آندے حضرت خواجہ اویسے کرنی دا اصل نام اویس ہے کرنی آپ نے اس واسطے کیا جاندہ ہے کہ آپ یمن دے محلہ کرن دے اندر پیدا ہوئے باپ دا نام عامر اویس بن عامر آپ دا اصل نام ماں دا نام بیدار بی بی قبیلے دا نام مراد اے حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ سے اس محلے نو کرن اس واسطے کہندے نہیں کہ جدو اس محلے دی کھدائی کیتی گئی یہ محلہ بناون واسطے زمین کھودی وچوں گائے دا سینگ نکلیا اس علاقے دی زبان سینگ نو کرن کہندے سن محلے دا نام رکھ دیتا کرن سینگ والا محلہ یہ نسبت مکانی ہے سیالکوٹ رہن والے نو سیالکوٹی کیا جاندہ ہے اکاڑے رہن والے نو اکاڑوی کیا جاندہ ہے لاہور رہن والے نو لاہوری کیا جاندہ ہے فیصل آباد رہن والے نو فیصل آبادی کیا جاندہ ہے یہ نسبت مکانی ہے حضرت خواجہ اویس نو بھی اپنے محلے کرن دی وجہ تو کرنی کیا جاندہ ہے آپ نے بچپن کا کوئی واقعہ کتابہ چو نہیں ملتا آپ دا واقعہ کتابہ چو اتھو آغاز ہوندہ ہے جدو آپ نے حضور دا کلمہ پڑھے انہا 20 سال کلمہ پڑھ کے میرے نبی دے دور مقدس سے جو گزارے مگر حضور دی زیارت نہیں کر سکے پتہ چلیا عزتاں انہوں ہی مل دیا نے جڑا حضور دا غلام ہو ورنہ کلمہ پڑھن تو پہلے بھی تھی اوہی ویسی او دا ذکر ہی کوئی نہیں جب حضور دی غلامی اختیار کی تھی تے تذکرے پھر چھڑ گئے آپ نے حضور دی زیارت نہیں کی تھی اونٹ پہ چار دے سانتے بس اچانک کنہ بچ حضور دا پیغام پہنچے نا ہواواں تے فضاماں چھوڑ دا میرے نبی دا نام ہی سنیا تے اپنے اندروں فطرت بڑی سلیم سی نا اے او لوگ سن جنہاں نو ازل دے دہاڑے رب نے محمد دی غلامی لے چون لیا سی تے اندروں او کٹھی نہ ایڈا سونا ماہی کنہ کو سونا ہوئے گا نہ سرکار نو بکھیا نہ گل سنی نہ پیغام سنیا نہ آواز سنی بس حضور دا کلمہ پڑھ لیا تے مدینے والے منہ کر کے فرماتے ہیں جڑے دل دا نام تیرا میں بچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے اونٹ چار کے گھرے ہوندے نے ماں دے قدم پھڑ لیندے نے عرض کردے نے ماں اجازت ہوے نبی ویکھاواں پتہ چلے آساں سے بازار جانا ہوے اسی ماں تو کدے نہیں پوچھے آؤ
پوچھ ماں دی شان اویس کولوں پوچھ او جنہیں ویکھن نبی نو جانا ہے پوچھ دا ماں کولوں عرض کر دینے اما اجازت ہوئے نبی ویکھاواں نوجوانوں اویس نے دسیا ماں دی قدر کی ہے اج ماما نو جھڑکا مارن والے ہو ماما نو ہوں کر کے بولن والے ہو اپنے باپ دے سامنے اکھائیں اٹھا کے تے باپ دی اکھے جگہ پا کے بولن والے ہو خواجہ اویس دا ذکر سن کے ٹرنا جایا جائے اپنے سینے جو دی سیرت نو پکا کے جایا جائے اویس نے دسیا کلمہ بھی پڑھ لویں راتاں دیاں عبادتاں بھی کر لویں زندگی ساری مصلی تے گزار لویں تینوں خدا دا قرب نہیں ملنا جب تک اپنی ماں دا احترام نہ کریں اپنے باپ دے ہاتھ نہ چومیں اپنی ماں دی تابع فرمانی نہ کریں اویس رود کہندنے اماں اجازت دے میں نبی ویکھاواں تے نبی نی ماں کہہ دیا وے پترا میری کلی اولاد ہے جدوں ٹر گیوں میں مر گئی مینوں کون سنبھالے گا ایڈا ماں دا فرما بردار پتر ہے روز چپ کر جاندے نے ایک دن اونٹ چار کے گھر آئے نا دے قدم پڑ کے رو کے عرض کیتی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا اما جسک دا بھمبڑ بڑا تیز ہے نہ سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دی دید کر دینے اما اجازت دے دے میں بھی نبی ویکھاواں اما نے پھڑ کے سینے لا لیا اما کہنے لگی وے رونا وے جان نبی ویکھیا اٹھ کے دوڑے ماں کہنے لگی ذرا ٹھہر جاؤ تے میں سنیا ہے چار پیر مدینے جاندیاں لگ دینے تے چار پیر ہوندیاں لگ دینے تے اٹھاں پیراں دا ویلا دینیاں تے دوڑدا جاویں دوڑدا ہی آویں تے ذرا جلدی آ جائیں ویکھی ماں پی اڈیکاں کر دیا جے نبی مل پے تے ویکھاویں نہ ملے اڈیکی نہ دھیان رکھی ماں پی اڈیکاں کر دیا قدم پکڑ کے عرض کیتی اماں ایک باری ماہی ویکھ آن دے آ کے تینوں بھی دساں گا سارا جگ بناون والے نے اپنا یار کنا کچھ سونا بنایا اجازت اماں میں محبوب خواہاں آج ماں بلاوے نا پتر میری گل سنتے پتر کہندہ اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے ماں دی قدر پوچھنی انہوں پوچھ جنہیں ویکھن نبی نو جانا پوچھ دا ماں کو انہیں دسیا تیرے عمر حج زکاة تے نمازہ اس وقت تک قبول نہیں جب تک تیری ماں نہ تیرے راضی تے باپ نہ راضی ہو جائے خواجہ ویسے کرنی ماں تو اجازت لئی تے ٹورن لگے تے ماں کہنے لگی میں پترہ ذرا جلدی آ جائیں اٹھاں پیران دے ویچ ہی آ جائیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرحانے رکھیا کھانا بنا کے ماں دے سرحانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہو ٹورن لگے تے ماں دے قدم دبارے تے اتھڑو ماں دے قدمہ تے ڈگ دن رو کے عرض کی تھی اماں جی دعا کرے جے سونا گھاری مل جاوے ماں دے قدم دبا کے ٹورن لگے نا ادھر مدینے اماشہ صدیقہ فرما دیا حضور اپنے حجرے جو باہر نکل گئے تے حجرے دے دروازے چ جا کے میرے نبی کریم نے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیا تے میرا ایک مہمان تے پرونا آوے گا وہ آوے انہوں جان نہ دے میرے منوں ویکھنا رہے میں بھی انہوں ویکھنا اماشہ فرما دیا اتنا کہہ کے باہر چلے گئے نا حضور ادھر حضرت خواجہ ویسے کرنی ماں دے قدم دبا کے تے مدینے وال ٹرے خواجہ ویسے کرنی مدینے والے آ رہے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالاں وچ دھوڑ پے گئی پیراں وچ چھالے پے گئے دوڑ دے مدینے والے آ رہے عرض کردے نے کملی والی تیرا اویس پہ آوندا
سونے تیرا ویس پہ آندا جڑے ویلے مدینے دیاں دیواراں نظر آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آ کے دیواراں چومدے نے نکے نکے بچیاں نوں سینے لگا کے روندے نے فرماندے نے بچیو بڑے مقدراں والے انہاں ہواواں چ ساہ لیندے ہو جتھے رب دا ماہی پیا ساہ لیندا ہے ٹرے ٹرے آقا دے حجرے دے باہر آئے بڑے ادب نال دروازہ کھڑکایا اما جا پوچھ دیاں میں کون ہے عرض کر دنے اماں جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا اما جا فرما دیاں میں کتھوں آیا ہے عرض کیتی اماں جی یمن جو نبی دا اویس آیا ہے فرما دیا میں کدھر آیا ہے اما جی سرکار نو بھیجے آ جائے میں نبی دی دید کرنے آیا ہوں اما آجا فرما دیا میں حضور تے گھر کوئی نہیں اویس دی چیخ نکل گئی عرض کی تھی کملی والے آئے ساری زندگی اٹھی کام کردہ رہے آئے جاواں گا نبی ویخ کے آواں گا آج حاضری کیوں نہیں قبول ہوئی کملی والے آ کیڑا گناہ ہو گیا ہے اما آجا فرما دیا رونا بے تھوڑی دیر مسجد نبی چ بیٹھ جا نبی آ جاندے نے عرض کیتی اما جی کہ میں اٹھی کائیں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اٹھی کام کر دی ہے عرض کیتی اما جی ذرا پردے چ ہو آ جاؤ نبی تے نہیں ملے میں جاندی واریو بیڑا ہی بیخ جاؤں جتھے میرا ماہی وسدا ہے اما ایسا فرما دیا میں پردے چ آ گئی اندر ایک بکھریاں بالا والا آیا او دے بالا وچ دھوڑ ہے او دے پیراں وچ چھالے نے نکیاں نکیاں چیزاں دے دیواراں چوبدا نکلے آؤ فرما دیا میں بھی رون لگ پئی اور روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے نے مڑ کے ویکھے آؤ عرض کر دے کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ وسدا ہی ملنے آیا سٹ چلے آؤ کملی والی آؤ میں کچھ نہیں مانگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دا دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں عائشہ فرما دیا روندہ باہر نکلے تھوڑی دیر گزری تو حضور اندر آ گئے حبیب کبریا اپنے حجرے چسرہ بے کے فرما لگے عائشہ کوئی آیا سی عائشہ زاروں کی تار رو رہی عرض کر دیا کملی والے تیرا کوئی اویس آیا سی حضور فرمایا عائشہ کیویں دا سی عرض کر دیا سونے دے پیراں چ چھالے تے والا وچ دھوڑ تے اونٹ دی کھل دا پھٹیا لباس کو درویش سی لگدا کدھروں دور ہی آیا سی حضور دیاں اکھاں چنج اتھرواں دی قطار جویں تسبیح ٹٹ جائے تے تسبیح دے دانے گر دے رو کے میرے نبی نے فرمایا واہ آن والیا آپ ٹر گیا خوشبوواں محمد دے بیڑے چھڑ گیا رسول کریم باہر آ کے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ کی بات بڑا ڈھونڈیا مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے چک بھالیو اج شام نہ پئی تے اویس گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلن دی آواز سنی تے اماں کہندی ہے اویس آ گئے دکھ نال بولیا ہی نہ گیا اماں کہن لگی وے نبی ویس آیا ہے رو کے ماں دے قدم پکڑ کے عرض کی تھی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے اماں کہن لگی وے ہویا کی عرض کی تھی اماں کملی والے گھر نہیں ملے ماں کہن لگی وے تھوڑی دیر اٹھیک لیں دو اماں جی اٹھیک آ نہیں کدھر ماں دبے ادب نہ ہو جاؤ ماں انہیں پھڑ کے سینے لگایا تے اماں کہن لگی وے رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے وے اویس ماں دی خدمت کری جاؤ وے تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے
جگ تے رب جدیاں گلاں کردا ہی او نبی تیریاں گلاں کریا کرے گا. سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آ دوروں درجے لے جاندا اودوں رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا. شام نو اونٹ چار کے آنے نا تے پنڈ دی اروڑی تے چلے جاندے نے جتھے لوگ کوڑا سٹ دے کھجوراں دیاں گٹھلیاں جمع کر دے. اج بھی عربی لوگ کھجوراں دیاں گٹھلیاں نو پیس کے تے اونٹاں دی خوراک بنا دے نا گٹھلیاں جمع کر کے بیچ دیندے نے خشک کر کے 2 درہم روز کما دے نے ایک خیرات کر دیندے نے ایک دا کھانا بنا کے ماں نو کھلا دیندے نے. صاحب نسیم یمن فی حالات اویس کرن نے لکھیا آپ ایک دن اروڑی تے کھجور دیاں گٹھلیاں جمع کر رہے تھے ایک کتا بھی اروڑی تے اپنی خوراک ڈھونڈ رہے. کتے نے فقیر نو ویکھیا تے کتا بھونکیا کیونکہ کتے فقیراں نو بھونک دے نے نا ہے نا تے فقیراں نو کتا ہی بھونک دے نے پر وہ جڑا کتا فقیر نو بھونک دے نا اس کتے نو اے نہیں خبر ہوندی کہ آواز سگاں کم نہ کو نہ رزق گدارا. کتے دے بھونکن نال کدے فقیر دا آٹا نہیں گھٹیا. فقیر تے او گلی دی نکر تے چلا جائے تے مائی وڈیری آواز دے کے کہندی ہے وے فقیرہ وے جان والے اپنے حصے دا آٹا لئی جا. کتےاں دے بھونکن نال کدے فقیراں دے رزق نہیں کھٹ دے. تے اے بھی پتہ چلیا کہ فقیراں نو کتے ہی بھونک دے نے تے کتے ہی فقیراں نو بھونک دے نے. کتا بھونکیا نا تے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نو کتے نو پکار کے فرمان لگے او کتے آ جے قیامت میں پل صراط تو گزر گیا تے پھر میں چنگا تے جے پھنس گیا تے تو چنگا. بابے فرید نے فرمایا سی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماتے نے میں اپنی نو مار کے تے دوویں ہتھیں کٹ میں اپنی نو مار کے تے دوویں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دوویں ہتھیں لٹ. اودو رہندا ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندا. وہ ایسا فقیر خدا مست کہ انہیں اپنی ذات مصطفیٰ وچ فنا کر دیتی. ویکھن والے نے پتہ ہی نہیں لگدا اے ہوے کہ او اے وے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے علامہ یوسف نبہانی اور دیگر علماء نے لکھیا ایک دن حضور نے صحابہ چ بیٹھ کے فرمایا صحابہ جنوں میرا اویس ملے او دے کولوں اپنی بخشش دی دعا ضرور کرایا جائے. مینوں تینوں نہیں او صحابہ جنہاں دے ہتھاں وچ جنت دی سند سی انہاں نو حضور فرما رہے نے کہ جنوں میرا اویس ملے او دے کولوں اپنی بخشش دی دعا کرایا جائے. رسول عربی صلی اللہ علیہ وسلم میں کوئی ناراض نہ ہوئے تو او دا مقام عرض کراں کہ اے بے مقام صاحب نسیم یمن نے لکھا کہ حضرت شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزرے. آپ اپنے ملفوظات تے ارشاد فرماتے ہیں کہ ایک دن فرشتے نے خوشبو سونگی تے فرشتے ایک دوسرے نے پوچھتے ہیں خوشبو کتھوں آ رہی 6-7 لاکھ سال گزر گئے اساں فرشتے دی خوشبو نہیں سونگی. فرشتے جبریل تو پوچھا کتھوں آ رہی جبریل کہنے لگے پتہ مینوں بھی کوئی نہیں پوچھ کے انہاں میں مدینے دے تاجدار کو. جبریل آئے نا تے آ کے عرض کیتی یا رسول اللہ اسی ملائکہ خوشبو سونگ رہے ہیں تے کتھوں آ رہی 6-7 لاکھ سال گزر گئے اساں کدی دی خوشبو نہیں سونگی. نبی کریم نے فرمایا اے عشق دا راز انہوں راز نہیں رہن دیندا جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں. جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تاں بول دے ہی نہیں. جبریل عرض کی یا رسول اللہ میں تو چپ کر جاواں پر فرشتہ میں تو پوچھنا میں کی جواب دیواں گا مینوں دسو خوشبو کتھوں آ رہی. سرکار نے فرمایا جبریل سن میرا ایک اونٹاں والا یار ہے انہیں اونٹ چار دیاں میرے عشق چ ہوکا مارے او دے ہوکے دی خوشبو پئی آندی ہے. عرض کیتی سونیا تیرا اونٹاں والا یار کیڑا؟ فرمایا دا نا خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ ہوئے. نوجوانوں اے او شاہ لے چلنا بابا بلے شاہ دے دربار. بس ہن میں چھڑ دین لگا بھائی تسی تھک گئے ہو ہن تو تسی سبحان اللہ کہن جوگے بھی نہیں رہے.
تسی تے اج نو سبحان اللہ صرف کہہ رہے ہو تو میری تے زندگی گزر گئی بھائی ہے. میں روزانہ 4-5 گھنٹے بولنا ہوندا ہے اور روزانہ 24 گھنٹے چ تقریباً 18 گھنٹے میرے سفر سے گزرتے ہیں. تو میرا بھی حوصلہ دیکھو تے اپنی سبحان اللہ دیکھو. او موتیاں والے ہاتھ چوک کے اونچا بولو سبحان اللہ. صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ. تو بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے فرمایا عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا. اے جتھے جاوے اے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا. اے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا. ایک دن سرکار نے اپنا جبہ مبارک اتار کے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ میرا جبہ رکھ جے کدے زندگی چ اویس ملیا تو انہوں میرا جبہ دے کے آکھیں کہ نبی فرماندے نے میرا جبہ پہن کے تے میری امت دی بخشش دی دعا کر دے. دیکھ تیرے میرے نبی نو ساڑے نہ کنا پیارے پتہ چلیا نا او دیاں دعاواں رب قبول کردا ہے. تے جبہ بھیج کے اے نہیں آکھیا میرے بچیاں لی دعا کری تے میرے گھر لی دعا کری تے نہ فرمایا میری امت دی بخشش دی دعا کر دے. انہاں لوگوں اٹھ کے استقبال کیتا. ایڈا بڑا شہنشاہ کائنات دا آج کوئی 1 مربع دا چودھری کو 2 مربعاں دا چودھری کو 3 تے 4 تے 5 مربعاں دا چودھری عمر فاروق ہوئے جڑا 22,56,000 مربع میل دا کلا ہی وارث کلا ہی وارث. لوگا اٹھ کے استقبال کیتا. آپ نے فرمایا تو ہاڈے وچ کوئی اویس ہے؟ سارے یمنی ایک دوسرے وال ویکھیا انہاں عرض کیتی حضور ساڈے وچ بھی کوئی نہیں تے یمن پورے چ اویس نام دا بندہ ہی کوئی نہیں. حضرت عمر فاروق نے اے فرمایا اے نہیں ہو سکتا کوئی ہے. لوگ عرض کی تھی حضور دی کو نشانی. آپ نے فرمایا سنیا اونٹ دا لباس پہندا کھل دا. سارے کہنے لگے حضور اساں نہیں دیکھیا. آپ نے فرمایا سنیا او دے جسم تے ایک ہاتھ تے برس دی بیماری دا سفید داغ دا نشان ہے 1 درہم دے برابر. جی حضور نہیں. فرمایا اونٹ چاردا نہیں جاندے. فرمایا راتاں جاگدا ہے. حضور نہیں جاندے اسی. آپ نے فرمایا سنیا دن روزے چ گزار دیندا. حضور نہیں جاندے اسی نہیں جاندے. اچانک ایک بابا اٹھ کے کھڑو گیا کہنے لگا حضور تسی کتے او دی گل تے نہیں پہ کر دے. آپ نے فرمایا کون؟ کہنے لگا میرے چاچے دا پتر ہے نام او دا اویس ہے پر حضور انہوں تے او دی گلی چ کوئی نہیں جاندا. تے تو مدینے دے والی دا خلیفہ ہو کے تے 22 لکھ مربع میل دا وارث ہو کے تے تو دیاں سونیاں گلاں کرے او اس قابل تے نہیں. حضرت عمر فاروق دی چیخ نکل گئی. رو کے فرمایا آج تے یار نے دی نشانی دسی ہے کہ دنیا دیاں گلیاں چ انہوں جاندا کوئی نہیں تے آسمان دیاں گلیاں چ گلاں ہی فرشتے اوندیاں کردے رہندے. آج تے یار نے دیاں نشانیاں دسیاں. انہیں عرض کیتی حضور او تے دیوانہ تے مجنوں ہے. آپ نے فرمایا کیویں دا ہے؟ بول کے کہنے لگا لجپال او دی حالت اے کہ لوگ ہس دینے تے روندے لوگ روندے نے تے وہ ہس دے. فرمایا آ یارو دیاں نشانیاں دسیاں نے. کہنے لگا میرے چاچے دا پتر ہے او جے کدھر ملیا تے کسی جنگل وچ ملے گا. او آبادی وچ نہیں ہوندا. کوئی اللہ والے سن تے انہاں قبرستان جا کے ککھاں دی کلی پا لی تے لوگاں آکھیا حضور لوگ شہراں وال اوندے نے تسی قبرستان وال جا رہے ہو. فرمایا ہولے ہولے شہر والے ایتھے ہی آ رہے تھے. حضور او جنگل وچ ڈیرے لائی بیٹھا ہے شہر وچ نہیں آندا آبادیاں وچ نہیں آندا. حضرت عمر فاروق نے حج کیتا تے مولا علی نو فرمان لگے چل حضور ساڈی ڈیوٹی لگائی حضور دا جبہ انہوں پہنچا کے آئی. ایک کتاب چ میں انج پڑھیا کہ حضرت بلال حبشی فرمان لگے میں بھی نال جانا ہے. حضرت عمر فاروق نے فرمایا حضور نے منو تے علی نو فرمایا سی تینوں نہیں فرمایا بلال تو نہیں جانا. تے حضرت بلال ہاتھ جوڑ کے فرمان لگے حضور جے آکھیا نہیں تے حضور منع بھی تے نہیں کیتا. حضرت عمر فاروق فرمان لگے بلال تو کیوں جانا چاہنا ہے؟ حضرت بلال فرمان لگے میں صرف انہوں ویکھن جانا ہے کہ عشق دیاں تے میریاں بھی بڑیاں دھماں نے پر انہوں ویکھ کے آواں جدیاں عشق دیاں دھماں کملی والا پھاندا رہا ہے. تینوں حضور دے صحابہ ٹورے ٹورے تے یمن آئے.
یمن دیاں گلیاں چ پوچھا تے کس نو ویس دی خبر ہی نہیں. حضرت مولا علی فرمان لگے حضور انہیں گلیاں چ نہیں ملنا، جنگل چ ملے گا. جنگل چ چلے گئے، آوازہ دے رہے اویس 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 دی آوازہ دے رہے، کوئی آواز واپس نہ آئی. مولا علی فرمان لگے عمر فاروق حضور تسی ادھر جاؤ، میں ادھر جانا، بلال تسی ادھر جاؤ، جنوں اویس ملے وہ دوسرے نو خبر دے دے. تینوں صحابہ حضرت خواجہ ویسے کرنی نو ڈھونڈ رہے. حضرت بلال حبشی فرماندے نے کہ جنگل دے کنارے تے ایک دریا یا نہر ہے، دے کنارے تے جا رہے تے ویکھیا اگے اونٹ دی کھل دا لباس، ایک درویش تبا بندہ تے او دریا تے نہر دے کنارے بیٹھ کے وضو کر رہے. حضرت بلال دے سر تے کھلو کے فرمان لگے او اویس تے نہیں. انہیں اس طرح کر کے سار اٹھا کے تے حضرت بلال حبشی وال ویکھیا تے کہنے لگا اللہ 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 اللہ. جنوں کسے مرشد نے پڑھایا اللہ اللہ اللہ. پیرے باؤ نے تائیوں فرمایا اندر ہوں تے باہر ہوں، وچ باہو کتھے لبھی دا ہوں، جتھے ہوں کرے روشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا پر دوویں جہان غلام اس دے باہوں جیڑا ہونو صحیح کریں دا. انہیں آکھیا اللہ، بولو بولو اللہ. خود ضرب لگائی تے حضرت بلال حبشی تے ایسی وجدانی کفیت چیخ مار کے غش کھا کے زمین تے گر گئے. مولا علی تے حضرت عمر فاروق آئے، مولا علی دم کیتا تے حضرت بلال ہوش آئے. فرمایا بلال کی ہویا؟ عرض کی تھی میں ہونے تھے ویس نو بیٹھا دیکھے تینوں صحابہ نہر دے کنارے تے جا رہے تھے. حضرت عمر فاروق نے دیکھا سامنے کوئی درویش جا رہے. حضرت عمر فاروق اپنی جلالت دی آواز نہ دیکھ کے فرمان لگے جیڑا بھی ہے ایتھے ہی رک جا. اور رکے تے حضرت عمر فاروق قریب آ کے فرماندے نے تیرا نام کی ہے؟ فرماندے نے میرا نام عبداللہ، اللہ دا بندہ. حضرت عمر فرمان لگے اللہ دا بندہ میں بھی ہاں، میں وہ نام دس جڑا ماں نے رکھیا ہے. فرمان لگے امی نے تے نام پھر اویس رکھیا ہے. حضرت عمر فرمان لگے او تو ہے؟ جی او میں ہی ہوں. فرمایا اتھے بیٹھ جا. بیٹھ گئے تھے. حضرت عمر فاروق فرمان لگے میں اپنا تعارف کیتا. فرمایا میں خلیفۃ المومنین امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی حضور دا صحابی ہیں. آ حضور دے بھائی مولا علی مرتضی شیر خدا نے آؤ بلال جدے عشق دیاں عرشاں تے فرشاں تے دھومان ہیں. حضرت ویسے کرنی دوبارہ اٹھ کے کھڑے ہو گئے، استقبال کیتا، ہاتھ جوڑے کیتی بھلے بھاگ ہمارے ہیں جے تسی ساڈے کول تشریف لے کے آئے ہو سونے ہو حضور دے صحابی. حضرت عمر فاروق نے فرمایا بیٹھ جا. بیٹھ گئے نا تے آپ نے فرمایا اسی حضور دے صحابہ ہاں تے تو حضور نو ملن کیوں نہیں آیا؟ عرض کی تھی حضور میری امی بڑی وڈیری تھی، اکھاں تو نبی نہیں سے، میرے باج ماں دا آسرا کوئی نہیں سی، اس واسطے میں ماں دی خدمت کر رہا. سنیا سی کہ حضور فرماتے نے ماما دی خدمتاں کریا کرو. تے حضرت عمر فاروق جلالی سنہ فرمان لگے تیری ماں بہتی سی، ساڈیاں ماما کوئی نہیں سن. اسی اپنا تن من دھن کائنات ساری قربان کر کے محبوب پیچھے مدینے آگے تو بھی آ جاندو. جدو حضرت عمر فاروق نے میرے سائیں لجپال تاجدار چورے شریف فرمان دے ہوندے نے اس ویلے تک عشق کامل نہیں ہوندا جب تک یار دے نام دا مہینہ نہ وج جائے. عشق کامل ہوندا جدو یار دے نام دا مہینہ وجے. جدو عشق بلال عشق اویسے کرنی تے تھوڑی جی ٹھوکر لگائی نا حضرت عمر فاروق نے تے عشق پھڑک اٹھیا. حضرت ویسے کرنی ہاتھ جوڑ کے کہہ لگے حضور میں تے حضور نو نہیں ویکھیا تساں تے ویکھیا نا. فرمایا ہاں بڑا ناز ویکھیا. فرمان لگے ذرا دسیا جے کہ حضور کیویں دے سن؟ حضرت عمر فاروق فرماندے نے پوچھنا کی چاہنا ہے؟ حضرت ویس عرض کردے نے یا حضور اینا دسو کہ آ جڑیاں سرکار دیاں بھاواں مبارک سن، آ اکھاں دے تے جڑے بال ہوندے نے جنہاں اسی بھاواں کہنے ہیں یا پنجابی چ اسی پروٹے کہنے ہیں، اے سرکار دو عالم دے جڑے بھاواں مبارک سن اے آپس وچ ملیاں سن یا اس جگہ جگہ خالی سی ایتھے بال سن؟
حضرت عمر فاروق نے مولا علی وال ویکھیا تے مولا علی حضرت بلال وال ویکھیا یار ویکھدے روز رہے ہیں کدے غور نہیں کیا فرمایا یار ویکھدے سا کدے غور نہیں حضرت تو ویسے کرنی ہاتھ جوڑ کے عرض کیتی جی میں دس دیں فرمایا دس عرض کیتی حضور نبی کریم دے بھواں مبارک آپس وچ ملیاں سن اس جگہ گہرے بال سن اچھا حضرت تو ویسے کرنی عرض کیتی حضور ایک سوال اور کراں فرمایا پوچھ اخی آ حضور دے جڑی انگلیاں دے جوڑ مبارک سن اے ہے سن کہ نہیں صحابہ پھر ایک دوسرے وال ویکھن لگ پئی یار روز ویکھدے سا کدے غور نہیں کیتا حضرت خواجہ ویسے کرنی عرض کیتی جی میں دس دیاں فرما بول ویس عرض کی دلا جے پالا جوڑ دے ہے نے پر میرے یار دے ہاتھ ہی ایڈے نازک نے جوڑ نظر ہی نہیں آندے حضرت عمر نے اٹھ کے سینے نہ لا لے آؤ کہ رو کے فرمان لگے ویسے آج سمجھ آئی ہے مدینے بہ کے نبی تیریاں نشانیاں دس جا رہے آؤ تو یمن بہ کے نبی دیاں نشانیاں دس نہ پتہ چلے آ تو یار کل وسدا رہے ہیں یار تیرے کل وسدا حضرت عمر فاروق نے جبہ دے کے فرما اللہ پر حضور نے جبہ مبارک بھیجے جی میں جبے دی شان سنائی تے پھر لمبی ہو جائے گی تقریر بھائی کہ جبے دی عظمت کی ہے بس جبہ دے کے فرما حضور فرما دے اے جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے حضرت اویس کرنی نے جبہ چوم کے نہ تے اکھاں نہ متھے نہ لگایا تے رو کے فرمان لگے عمر میرے پیچھے نہ آویں آپ دوڑ کے ایک پہاڑ دی غار وچ چلے گئے جبہ سامنے رکھ کے نا تے سجدے چ سر رکھیا تے روئی جا رہے تے رو کے عرض کر دینے یا اللہ تیرے یار دا جبہ آیا سرکار نے فرمایا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے عرض کیتی مولا نبی اونی دیر جبہ نہیں پانا جب تک میرے یار دی امت نو معافی نہ دے دے نوجوان عرض کر دینے یا اللہ یہ میری راتاں دے جگراتے قبول نے یار نے بڑے ناز نہ جبہ بھیجی آئی عرض کیتی میری یار دے سامنے عزت رہ جائے میرے مولا میرے نبی دی امت نو معافی دے دے اللہ نے الہام فرمایا اویس رونا ایک حصہ نبی دی امت نو معاف کر دیتا عرض کیتی یا اللہ اور زیادہ کر دے اللہ فرمایا رونا دو حصے امت معاف کر دیتی عرض کیتی یا اللہ اور زیادہ کر دے نہ قیامت نو نبی نو منہ وکھانا ہے اللہ فرمایا 3 حصے امت معاف کیتی عرض کیتی مولا اور زیادہ کر دے عمر فاروق فرما دے مینوں خیال آیا نبی دے جبے دی خوشی چ کدھر اویس دی روح نہ نکل جائے غار وچ ویکھیا اویس پہ روندے نے ہاتھ لگا کے وین لگے اویس زندہ ہے کہ نہیں اویس سر چک کے کہنے لگے عمر جی بڑی جلدی آ گئے ہو جے کدے 2 گھڑیاں ہور نہ آوندے اج یار دی ساری امت بخشوا لینی نبی دی ساری امت بخشوا کے نبی کریم نے فرمایا قبیلہ ربیہ تے مزر دے لوگاں جتنے لوگ قیامت نو ویس دی شفاعت نہ بخشے جان گے ایک روایت میں جو پڑھیا فرمایا قبیلہ ربیہ تے مزر دیاں بکریاں دے والاں جنے او جڑے قبیلے دیاں بکریاں نہیں گنیاں جاندیاں ایک بکری دے وال نہیں گنے جاندے تے جنہاں دیاں بکریاں نہ گنیاں جان حضور نے فرمایا دیاں بکریاں دے والاں جنے گناہگار قیامت نو ویس دی شفاعت نہ بخشے جان گے علماء فرماتے ہیں کہ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نے ایک دن جنگل چ گزرے تے لشکر گزریا پوچھا لشکر کدھر
آواز آئی کہ اے مولا علی دا لشکر جنگ صفین تے جا رہا، اسے لشکر چ حضرت خواجہ ویسے کرنی شامل ہوئے تے مولا علی دے لشکر چ شامل ہو کے جنگ کردے شہید ہو گئے۔ 6 قبراں یا 5 قبراں پوری دنیا چ مشہور نے جنہاں دے بارے اے کیا جاندا ہے کہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر ہے۔ ساڈے پاکستان دے صوبہ سندھ دے اندر بھی ایک قبر ہے جس دے بارے مشہور ہے کہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر ہے، مگر علماء فرماتے ہیں جویں خواجہ ویسے کرنی نو اللہ نے دنیا تو چھپا کے رکھیا نا لوگاں دی نگاہاں تو، انجی آپ دی قبر مبارک نو بھی چھپا کے رکھیا گیا ہے۔ اور حضور نے فرمایا جدو قیامت دا دن آئے گا نا تو اویس پل صراط پار کرنا آئے گا، 70,000 فرشتہ اویس دی صورت پیدا کیتا جائے گا، پتہ ہی نہیں چلنا فرشتہ دے جھرمٹ چ کیڑے میرے اویس پل صراط پار کر گیا ہے۔ دنیا چ بھی چھپا کے رکھا ہے، قبر بھی چھپا کے تے حشر چ بھی انہوں اپنی رحمت دی جھولی چ چھپا کے رکھا جائے گا۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ ساری حاضری قبول فرمائے، بانیہ نے محفل میں برکت عطا فرمائے، سن عمل دی توفیق نصیب فرمائے، آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بھائی جڑے دوستاں نے موبائل دے میموری کارڈ وچ اج دی تقریر کروانی ہے اور میری آواز وچ ہزاروں موضوعات تے ہزاراں تقریراں لینیاں نے، شہزاد ساؤنڈ والے اکاڑا بنگلہ گگیرہ تو آئے نے، اج دی تقریر بھی انہاں کول موبائل دے میموری کارڈ چ لے لو، سیڈیز بھی لے لو اور موبائل وچ مزید تقریر کراؤ تے انہاں نوں سنو تے سماعت کر کے ایمان تازہ کرو۔